علی خضر۔ تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب، اک نویں براڈ تے نویاں گلاں باتاں لے کے میں تہاڈی خدمت چ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت ہے تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے تے ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ اور اک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے پردے پاون والا۔ تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب، میں تہاڈا دوست محمد علی خضر۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، یوٹیوب چینل خیال ٹی وی، اردو سپیکنگ ہے اور اوہدے اتے انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں تے پنجابی وسیب تے ولاگ اپلوڈ کریدے نیں۔ جیہڑے پاکستان دی سرزمین تے آ رہے نیں، انہاں نوں کہواں گے جی آیاں نوں، خوش آمدید، تے جیہڑے پاکستان دی سرزمین توں اپنے ملک دی طرف لوٹ رہے نیں، انہاں نوں کہواں گے خدا حافظ۔ جتنے کہ احباب میری براڈ تے تشریف لے کے آ رہے نیں، ساریاں نوں جی آیاں نوں، ویلکم، خوش آمدید، تے جیہڑے براڈ توں جا رہے نیں جناب، انہاں واسطے وی خدا حافظ۔ جتن تکر میری آواز جا رہی ہے، جتن تکر تسی مینوں سن پا رہے ہو، میری دعا ہے کہ اللہ پاک تہانوں ساریاں نوں سلامت رکھے، خوش باش رکھے، ہسدے رہو، وسدے رہو، دسدے رہو، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ اللہ دے بابرکت نام توں آغاز ہو گیا جناب، صبح دا آغاز ہو چکا ہے الحمدللہ۔ گرمیاں دا موسم چل رہیا ہے اور وساخ دا مہینہ، لوگاں نے اپنی جیہڑی فصلاں نیں اوہ وی سمیٹ لئیاں نیں، غالباً سمیٹ ہی لئیاں نیں۔ اور اس موسم دے وچ نا اک ہیضہ نام دی بیماری شروع ہوئے گی۔ اوہدے کولوں بچن واسطے جناب جیہڑی نویں گندم ہے، اوہنوں تہانوں چاہیدا ہے کہ دھو کے، دھوون توں بعد خشک کر کے فیر اوہدی پسوائی کرائی جاوے تے فیر اوہدا آٹا کھادا جاوے تے فیر ہیضہ نہیں ہو سکدا جناب۔ کوئی معدے دے پرابلم جیہڑے نیں اوہ فیر نہیں ہو سکدے۔ اس واسطے جناب کافی ایہو جیہے کیس آ رہے نیں سامنے کہ لوگاں نوں ہیضے ہو رہے نیں، معدے خراب ہو رہے نیں، نویں گندم جیہڑی آئی اوہدی وجہ توں اس طریقے ہو رہے نیں معاملے۔ اور تہانوں گزارش ہے، جیہڑی یوٹیوب فیملی دے میرے دا حصہ نیں، انہاں نوں گزارش ہے کہ اگر نویں گندم نوں تسی پہلی دفعہ پسوائی کرا رہے ہو تے گندم نوں دھو لینا جیہڑا ہے اوہ زیادہ بہتر ہے، دھو لینا چاہیدا، کیونکہ گندم دھوون توں بغیر جیہڑے تسی پسویندے ہو، اوہدے وچ کچھ نہ کچھ کیمیکل ہوندے نیں، سپریواں، کھاداں، انہاں دے جیہڑے معاملات ہوندے نیں، اوہدے وچ، اوہدے اتے ہوندے نیں، جیہڑے کہ بندے دی صحت واسطے مضر نیں۔ آواز کس طریقے دی آ رہی ہے، آواز دے بارے وی ضرور آگاہ کر دینا۔ میری آواز تہاڈے تکر آ رہی ہے یا کہ نہیں آ رہی، ایہہ وی ضرور دس دینا۔ سب توں پہلے بھائی محمد فیاض عطاری صاحب آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے تشریف لے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ آواز بالکل ٹھیک آ رہی ہے جی، بے پناہ شکریہ، تسی سانوں اپڈیٹ کر رہے ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، حاسد دے حسد توں، جادوگراں دی جادوگری توں اور دشمن دے شر توں اللہ پاک تہانوں محفوظ رکھے۔ جناب، اس گئے گزرے دور، پر فتن دور دے اندر اگر جے تہانوں دو ٹائم دی روٹی وی میسر ہے اور تندرستی وی اللہ پاک نے عطا کیتی ہے اور تسی رات نوں نیند سکھ دی آ جاندی ہے تے جناب صبح اٹھ کے شکر ادا کیتا کرو کہ یا مالکا، توں سانوں وڈی نعمت نال نوازیا، وڈے رزق نال نوازیا، تندرستی آلی صحت عطا کیتی، تندرستی دے نال صحت عطا کیتی اور اسی اللہ دا شکر بجا لینا چاہیدا ہے۔ جتنے کہ احباب مینوں ویکھ رہے ہو، کیہڑی کیہڑی جگہ توں، کمنٹ کر کے اپنے ہون دا ضرور احساس دلوانا، براڈ نوں لائک کر دینا۔ لائک کرن نال کچھ وی نقصان نہیں ہونا۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں اگر ٹائم لگے تے جناب ضرور وزٹ کر لینا۔ میرے کول شاعری وی ہے اور گلاں باتاں وی نیں، رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھیاں ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور گل آہندی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں۔ ایہو جیہی گل کوئی وی نہیں ہوئی۔ اور تازہ ترین اپڈیٹ کی ہے تہاڈے کول جناب، ایہہ وی تسی میرے نال شیئر کر دینا۔ میرے کول جیہڑی تازہ ترین اپڈیٹ ہے، اوہ ایہہ ہی ہے کہ ملکی حالات جیہڑے نیں تہاڈے سامنے نیں، ملکی حالات خراب نیں اور جیہڑے لوگ جنگ تے جدل تے جیہڑے خوشیاں منا رہے نیں، انہاں نوں چاہیدا خوشیاں نہ مناؤ، اللہ کولوں پناہ منگو کہ یا رب العزت اس ملک نوں اور پوری دنیا دے مسلماناں نوں اپنی حفاظت وچ رکھ۔ اچھا جناب، پہلا میں اک دو شعر جیہڑے نیں اوہ تہاڈی سماعت دے نذر کرنا اور اس توں بعد انشاءاللہ تعالیٰ اگے آپاں براڈ نوں لے کے جاواں گے۔ جتنے کہ احباب آ رہے ہو براڈ تے، تہاڈا جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا تہاڈا۔ جتھے پینڈا مک جاندا اے، چلدا پہیہ رک جاندا اے، اور سوچاں فکراں اگے بندہ کئیاں واری جھک جاندا اے۔ سوچاں فکراں اگے بندہ کئیاں واری جھک جاندا اے۔ دکھاں دا گھڑمس جے ہووے، اکھ دا پانی سک جاندا اے۔ دکھاں دا گھڑمس جے ہووے، اکھ دا پانی سک جاندا اے۔ پیار پریم دی نازک ڈوری حرص دا ٹوکا ٹک جاندا اے، حرص دا ٹوکا ٹک جاندا اے۔ گھٹ کوئی وی نہیں کردا، گھٹ کوئی نہیں کردا ایتھے، ڈھو جیندا وی ڈھک جاندا اے۔ اور بازی طالب ہر جاندی اے، چالا جتھوں اک جاندا اے۔ بازی طالب ہر جاندی اے، چالا جتھوں اک جاندا اے۔ بالکل جناب، دنیا اک کھیل تماشے دا نام بن کے رہ گئی اے۔ کس تے اعتبار کریے، کس تے نہ کریے، ہن پہچان ہی نہیں ہوندی انسان کیہڑا اے تے انسان دی شکل دے وچ جانور کیہڑا اے۔ ایہہ جناب پہچان کرن واسطے تہانوں اپنی بدھی، اپنے عقل دی ضرورت پیش آئے گی۔ اور اوہدے تے تسی جتنے کہ احباب براڈ تے جناب اٹھ لوک نیں ساڈے نال، براڈ نوں لائک کر دیو۔ لائک کرن نال کیہڑا کوئی نقصان ہونا، لائک کر دیو۔ 6 سال توں میں مسلسل خیال ٹی وی یوٹیوب چینل تے پنجابی وسیب یوٹیوب چینل، ایہدے اتے مسلسل محنت ہو رہی اے۔ دوویں چینل ہی بوسٹ نہیں کر سکے۔ تہانوں گزارش اے، جتنے کہ احباب براڈ تے تشریف فرما ہو رہے ہو، براڈ نوں لائک کر دیو۔ لائک کرن نال تہاڈا ککھ وی نقصان نہیں ہونا۔ اللہ پاک تہانوں اپنے امان چ رکھے اور اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ اچھا جناب، مینوں خبراں سنن نوں کچھ وچوں ملیاں وی کہ پاکستان دے حوالے نال وی جنگ ہوئی تے پاکستان دے حوالے نال کافی لوکاں نے گلاں باتاں جیہڑیاں پاکستان دے خلاف کیتیاں۔ انہاں نوں گزارش اے، ساڈا ملک اے، ٹھیک اے، اک گھر دے وچ دو بھائی رہندے نیں، انہاں دی آپس وچ ان بن تاں ہو سکدی اے، لیکن ایہدا مطلب نہیں اے کہ فیر دشمناں دے سامنے جا کے، بدترین بندہ اوہ اے کہ اپنے بھائی نال لڑ کے جیہڑا دشمناں دی صف وچ جا کے کھڑا ہو جاندا اے، اوہ بدترین بندہ ہوندا اے۔ اچھا جناب، کیندے لئی ایہہ لکھاں سطراں سوچ رہیا واں۔ جناب سنی بھگت جی ہوری آئے نیں، سنی بھگت جی، سردار سنی بھگت جی آئے نیں، آکھدے پئے نیں، "کیا حال ہے بھائی جی؟" بالکل جی بھگت جی، اسی بالکل خیریت نال ہیں اور تہاڈی خیریت خداوند تعالیٰ توں نیک مطلوب اے۔ تسی وی خیر و عافیت نال ہوسو اور تندرست ہوسو، توانا ہوسو، خوش باش ہوسو تے اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ جناب تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ صبح the time اے، صبح بخیر دا جناب گڈ مارننگ تہانوں اسی پیش کرنے آں۔ صبح بخیر، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید ہو گیا۔ تے میں گل بات کردا پیا ساں جناب رشتہ داری دے حوالے دے نال کہ پرفتن دور دے وچ اپنے تے پرائے دی پہچان کرن واسطے بڑی تک و توک کرنی پیندی کہ اپنیاں دے وچ چھپے ہوئے کچھ سپ وی نیں، آستین دے جنہوں سپ آکھدے نیں۔ ایہہ ویسے شروع توں نیں، ہن تے اوہ اژدھا بن گئے ہونے نیں۔ پہلے لوک آکھدے ہن کہ جناب آستین دا سپ، ہن اتنا عرصہ ہو گیا، ہن تاں اژدھا بن گئے ہونے نیں۔ اور انہاں اژدھا کول بچن واسطے جناب سانوں جیہڑی عملی طور تے سانوں ضرورت اے، عملی طور تے اوہنوں اسی جناب اپنے نال رکھنا اے۔ جناب، میری آنکھوں میں درد ہوتا ہے۔ اچھا جناب، تہاڈی اکھاں وچ درد ہوندا، تسی مسلسل موبائل ویکھدے ہو سنی بھگت جی، اس واسطے تہاڈی اکھاں وچ درد ہوندا۔ تسی ایہدے واسطے نا گلاسز لوو، گلاسز، عینک اک لوو، جیہڑی کہ سکرین ویکھن والی عینک ہوندی اے۔ اگر اوہ سکرین نہیں ویکھن والی عینک، تسی مسلسل فیر کم کردے ہو کمپیوٹر تے، اس واسطے تہاڈی اکھاں وچ درد ہوندا اے۔ تسی ایہدے واسطے گلاسز لے لوو، گلاسز تہانوں ملن گے۔ جدوں وی تسی سکرین ویکھنی اے، فیر موبائل لا کے تسی ویکھو گے تے فیر اکھاں درد ہٹ جائے گا۔ ہیگی اے میرے کول۔ اچھا، اگر تہاڈے کول ہے تے فیر تسی اوہ استعمال کیتی کرو نا۔ اگر جے اوہ صحیح کوئی برانڈڈ اے، کوئی اچھی کمپنی دی اے، تے فیر تاں اکھاں چ درد نہیں ہونا چاہیدا۔ اگر اچھی کمپنی دی وی اے تے اوہدے باوجود اکھاں وچ درد ہو رہی اے، تے فیر جناب صبح صبح اٹھ کے کسے وی رکھ دے تھلے بیٹھ کے، کسے وی جھاڑی دے تھلے بیٹھ کے ہتھ وچ پانی لینا اے اور اپنے عقیدے دے مطابق، ساڈے عقیدے دے مطابق نور السماوات و ما فی الارض، ایہہ پڑھ کے اوہدے تے دم کر کے تے جناب اپنی اکھاں نوں تن واری ایس اکھ نوں بند کرنا اے وچ تے کھولنا اے، تے تن واری ایس اکھ تے کرنا اے، بند کرنی تے کھولنی، ایہدے نال وی درد ختم ہو جائے گی۔ اور شاعری وی ہے میرے کول جناب۔ لائٹ کر کے ہو رہی ہے، لائٹ کر کے ہو رہی ہے۔ اچھا جناب، بہرحال اگر جو تسی زیادہ متاثر اکھاں ہوون تے معالج نال ضرور رابطہ کر لینا اے۔ کہندے نیں، کیندے لئی ایہہ سطراں لکھاں سوچ رہیا واں، کیندے لئی ایہہ سطراں لکھاں سوچ رہیا واں، سمجھ نہ آون والیاں سوچاں سوچ رہیا واں، سمجھ نہ آون والیاں سوچاں سوچ رہیا واں۔ اور اک دوجے نوں ویکھی رکھیا چپ چپیتے، اک دوجے نوں ویکھی رکھیا چپ چپیتے، کیوں نہ ہوئیاں گلاں باتاں سوچ رہیا واں، کیوں نہ ہوئیاں گلاں باتاں سوچ رہیا واں۔ اور اصلوں اوہ کنیاں دا نہیں سی اوہناں پلے۔ اصلوں دو کنیاں وی نہیں سن ایہناں پلے۔ اصلوں دو کنیاں وی نہیں سن ایہناں پلے۔ کیوں پائیاں بدلاں گڑگجاں سوچ رہیا واں۔ کیوں پائیاں بدلاں گڑگجاں سوچ رہیا واں۔ اور اج نہیں تاں کم اوہناں آنا کیہڑے ویلے، اج نہیں تاں کم اوہناں آنا کیہڑے ویلے۔ وڈی گڈی والے پیراں سوچ رہیا واں۔ اج نہیں تاں کم آؤنا اے کیہڑے ویلے۔ وڈی گدی والیاں پیراں سوچ رہیا واں۔ اج نہیں تاں کم آنا اے کیہڑے ویلے۔ وڈی گدی والیاں پیراں سوچ رہیا واں۔ اور عمر لٹا چھوڑی اے ایہناں لفظاں خاطر۔ عمر لٹا چھوڑی اے ایہناں لفظاں خاطر۔ سوچنا کل کی کجھ لوکاں سوچ رہیا واں۔ سوچنا اے کل کی کجھ لوکاں سوچ رہیا واں۔ اور ایہہ موسم، جناب بھائی محمد ثقلین سیالکوٹی صاحب سیالکوٹ دی سرزمین توں تشریف فرما ہوئے نیں۔ تہانوں اسی جی آیاں نوں، ویلکم، خوش آمدید آکھنے آں جناب۔ بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے تشریف لے آئے۔ بھائی محمد ثقلین سیالکوٹی صاحب آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ بھائی محمد ثقلین صاحب، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ کافی دناں توں بعد میں وی براڈ تے رات نوں وی آیا، کل دن نوں وی آیا 4 وجے، اور اج میں سوچیا کہ مسلسل براڈ نوں، جیہڑا کم ہے، بندہ جیہڑے کم واسطے بنیا، اس کم نوں کردیاں رہنا چاہیدا کنٹینیو، کیونکہ پکھے دا کم ہے چلنا۔ ایہنے کدی وی نہیں آکھیا کہ میں تھک گیا تے مینوں تھوڑی جیہی ریسٹ دوا لو۔ اگر جے تے اسی یوٹیوبر ہاں، یوٹیوب واسطے بنے آں، تے فیر سانوں یوٹیوب اتے ورک we کرنا پینا ہے۔ اچھا جناب، دیکھتی آنکھوں سنتے کانوں آپ کو محمد ثقلین کا سلام پہنچے۔ محمد ثقلین صاحب، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، بے حد شکریہ۔ اچھا، سیالکوٹ دے اندر سانوں غلط، ایہہ پتہ نہیں افواہاں نیں یا کہ صحیح خبراں نیں، ثقلین بھائی نوں زیادہ پتہ ہونا ہے کہ سیالکوٹ دی آکھدے نیں بارڈر تے جنگ چھڑی ہوئی اے۔ ایہدے بارے تسی کی آکھدے ہو؟ ایہہ حقیقت ہے یا کہ ایہہ ایویں فیک اڈدیاں جاندیاں گلاں نیں؟ ایہہ ضرور دس دینا۔ جناب سنی بھگت جی ہوری آکھدے پئے نیں، وعلیکم السلام محمد ثقلین صاحب نوں۔ جی ہاں، لیکن میں مصروف تھا اسی وجہ سے۔ اچھا جناب محمد ثقلین صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ گل تہاڈے نال میں پچھ رہیا سی کہ آکھدے پئے نیں کہ سیالکوٹ دی جیہڑا بارڈر ہے، اوہدے تے ہندوستان تے پاکستان دی جنگ چھڑی ہوئی ہے، ایہہ کی سچ ہے یا کہ افواہ ہے؟ جی ہاں، یہ ٹائم صبح کا ٹھیک ہے۔ ہاں جی، صبح the time ٹھیک ہے، بالکل جی۔ صبح میں ان شاء اللہ تعالیٰ صبح صبح براڈ تے ضرور آیا کراں گا اور تہاڈی زیارت وی ہوئی کرے گی۔ ایہہ میں تہاڈے کول پچھ رہیا سی، اوہدے بارے ضرور دس دینا۔ کہیں بھی جنگ نہیں ہے جی جناب۔ اچھا، آکھدے پئے نیں بھئی کسے جگہ تے وی جنگ نہیں ہے، ایہہ آکھدے پئے نیں سنی بھگت۔ فیر افواہاں لوک پھیلا رہے نیں ٹک ٹاک اتے، یوٹیوب دی ریلز بنا کے، انسٹاگرام دی ریلز بنا کے، اس طریقے دی فیر افواہاں ہی نیں۔ ایہدا مطلب ہے افواہاں نیں۔ تے سنی بھگت، اک ہور گل پچھنی سی کہ اک ہور وی خبر ملی، جنگ ہوگی تو ہر جگہ پتہ چل جائے گا۔ آواز بالکل جی اسے طریقے گل ہے۔ جی ہاں، سیالکوٹ کے حالت خراب ہے، حالات خراب ہیں۔ آکھدے پئے نیں بھئی سیالکوٹ دے حالات خراب ہیں۔ ان لوگوں کی ویوز چاہیے بس، ان لوگوں کو ویوز چاہیے بس۔ سنی بھگت جی ہوری آکھدے پئے نیں بھئی اوہناں نوں صرف، اچھا، ویوز دی خاطر اتنا وی نہیں گر جانا چاہیدا کہ جناب جھوٹی خبر پھیلا دیو اور بعد وچ تہاڈے تے کوئی بندہ یقین ہی نہ کرے۔ سچ بول کے رشتہ توڑ لینا چاہیدا تے جھوٹ بول کے اعتبار نہیں توڑنا چاہیدا۔ اعتبار بڑا اوکھا کم ہے اور اعتبار آنا بڑا اوکھا ہوندا ہے، اور جدوں اعتبار آ جاوے تاں فیر برقرار رکھنا برف دی طرح ہی ہے۔ تے اعتبار اک بلاک، برف دا بلاک ہے اور ایہنوں قائم رکھنا ایہہ برف دی طرح ہی ہے۔ اس واسطے اعتبار نہیں توڑنا چاہیدا۔ بالکل درست کہا آپ نے جی، بالکل جی، تسانوں میری گل درست لگی تے تہاڈا بے پناہ شکریہ۔ تے کی آکھدے ہو جناب؟ دنیا نے سمجھیا میرا ایہہ گناہ سی، دنیا نہیں سمجھیا میرا ایہہ گناہ سی، اگلے جہان تے میری اٹکی نگاہ سی۔ اچھا، واقعہ سیالکوٹ بارڈر پر ہم آئے ہیں، ہم آئے ہیں سیالکوٹ۔ جی ہاں، جی ہاں، صحیح۔ سنی بھگت، آپ کا کیا حال ہے جی؟ سنی بھگت کول حال پچھدے پئے نیں محمد ثقلین صاحب۔ جناب ثقلین صاحب، بالکل جی ٹھیک او، آکھدے پئے جی میں بالکل ٹھیک ہاں۔ دنیا نہیں سمجھیا میرا ایہو گناہ سی، اگلے جہان تے میری اٹکی نگاہ سی۔ میں دے رہیا ساں دکھی دلاں نوں دلاسا، میں دے رہیا ساں دکھی دلاں نوں تسلیاں، سنیاں تے میرے اپنے ہوٹھاں تے آہ سی، سنیاں تے اپنے ہوٹھاں تے آہ سی۔ کجھ لوکی سنی ان سنی کر کے چلے گئے، کجھ لوکی سنی ان سنی کر کے چلے گئے۔ کجھ شہر وچ وی شور اجیہا بے پناہ سی، کجھ شہر وچ شور وی اجیہا بے پناہ سی۔ کجھ میریاں وی اکھیاں دا ہونا تے ہے قصور، کجھ میریاں وی اکھیاں دا ہونا تے ہے قصور۔ کجھ رات وی جہان دی کالی سیاہ سی، کجھ رات وی جہان دی کالی سیاہ سی۔ کجھ نیند میتھوں میریاں سوچاں نے کھوہ لئی، کجھ نیند میری میریاں سوچاں نے کھوہ لئی۔ کجھ دل دی جگراتیاں دی ڈھیر چاہ سی، کجھ دل نوں جگراتیاں دی ڈھیر چاہ سی۔ تاہیوں تے چال کھیڈ گیا اے اوہ میرے نال، مینوں کجھ اوہدا حدوں زیادہ وساہ سی، مینوں کجھ اوہدا حدوں زیادہ وساہ سی۔ اور خورے رلا کے نال مینوں کیوں نہ لے گیا، خورے رلا کے نال مینوں کیوں نہ لے گیا۔ ہکو سفر سی اوہدا، میرا ہکو راہ سی۔ اور میرا انا دے قاتل دا وستی بھری دے وچ میرے لہو دا آخری قطرہ گواہ سی۔ جی ہاں، بارڈر پر آ رہی۔ اچھا جناب، بارڈر تے کی تسی آکھدے ہو؟ سیالکوٹ دے بارڈر تے کوئی فائرنگ وائرنگ ہے، اوتھے کی ہے؟ اور جنگاں ایڈیاں سرد نہیں ہوندیاں ویسے، جھڑپاں جھڑپاں ہو رہیاں ہونیاں نیں، اوہ ویسے وی چلدیاں رہندیاں نیں اور اوپروں فائرنگ دا تبادلہ ہوندا رہندا وے۔ تے باقاعدہ طور تے جنگ توں پناہ ہی منگنی چاہیدی۔ جیہڑے لوگ ایتھے جناب جنگ اتے خوش ہو رہے نیں، جنگ اچھی شے نہیں ہے، لیکن جدوں گل پگڑی دھریکن تے آ جاوے تے فیر امن وی اچھی شے نہیں ہے۔ محمد علی بھائی، ناشتہ کر لیا جی؟ ناشتہ اجے نہیں کیتا جناب۔ محمد ثقلین، آپ میرے ساتھ بھی ناشتہ کرو۔ جناب، میں ہن بالکل فری ہو گیا جی، گندم گندم کٹ کے تے ہن ٹور واسطے ہی ہن نکلنا اے جناب، ٹور ہی ہونے نیں ہن ہور کی۔ اصل طور تے نا ثقلین بھائی، تہاڈا تے میرا اکو جیہا حال اے۔ سورج ٹردا نال برابر، دن کیوں لنگھن سال برابر، وتھ تاں سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر۔ اکھ دا چانن مر جاوے تاں نیلا پیلا لال برابر۔ منجی پیڑھی بھین نوں دے کے ونڈ لیا ویراں مال برابر۔ اور جے نہ مرشد راضی ہووے، بھنگڑا ناچ دھمال برابر۔ اتوں اتوں پردہ کردے، وچوں سب دا حال برابر۔ جناب، اتوں اتوں دے پردے نیں، ساریاں دا حال اکو جیہا۔ تہاڈے سامنے حالات نیں، کجھ روزی روٹی دے وی معاملات نال نیں، کیونکہ سوچیا سی کہ خیال ٹی وی مونیٹائز اے، اس تے ساڈا کوئی روزی روٹی دا وسائل چلدا رہے گا تے اسی جناب باقی سیر کراں گے علاقیاں دی، چلو کم از کم پاکستان دی سیر کراں گے۔ لیکن اوہدے طرفوں نا کوئی وی ارننگ نہیں ہو رہی۔ اوہدے ارننگ نہ ہون the reason ایہہ ہے کہ اوہدے تے جیہڑے ویوز نیں، اوہ 20، 25، 30 اتنے ویوز آندے نیں تے اتنے ویوز تے جناب زیادہ جیہڑی اس تے اماؤنٹ نہیں بندی جے۔ اور پنجابی وسیب جیہڑا ہے، ایہدے تے مسلسل 1 سال توں میں لگاتار براڈ وی کر رہیا واں اور ویڈیو وی میں کافی اس تے اپلوڈ کر چکا، لیکن بوسٹ ایہنے وی نہیں کیتا۔ ہن ایہدے وچ اسی کیہدی ہڈ دھرمی ویکھیے کہ ایہہ ہڈ دھرمی جناب یوٹیوب دی ہے یا کہ میرے ویور جیہڑے نیں، جیہڑے تسی دو چار لوگ ہو، مخلص ہو میرے نال، تسی میری ویڈیو ویکھدے ہو، باقی لوگ کیوں نہیں ویکھدے؟ کیونکہ ہو سکدا ہے کہ ویڈیو دا معیار اچھا نہ ہووے یا میں کوئی اچھا کم نہ کر سکدا پیا۔ میرے کول کوئی موبائل وی اچھا نہیں ہے، موبائل وی ٹٹڑ پھٹڑ ہے۔ سنی بھگت جی ہوری اس موبائل نوں اچھی طریقے نال جاندے نیں۔ میری شاعری نہیں جناب، تہاڈی شاعری جیہڑی ہے نا، ہر بندہ ہی شاعر ہے۔ ہم تو لازمی ہر ویڈیو دیکھتے ہیں جی۔ سانوں پتہ ہے، میں جی تہاڈا نام ہی نہیں لے رہیا، میں تہاڈے کول اک مشورے دے طور تے گل کر رہیا واں کہ کافی عرصے توں ہی ہو گیا، لیکن ایہنوں میں چھڈ نہیں سکدا۔ مینوں اک عادت پے چکی ہے ویڈیو اپلوڈ کرن دی یا براڈ تے آون دی۔ میں اتنے دن براڈ تے نہیں آیا، تہانوں کی لگدا کہ مینوں عجیب نہیں لگا ہونا؟ مینوں بڑا عجیب لگ رہیا سی۔ آپ کی ہر ویڈیو کمال کی ہوتی ہے جی۔ ایہہ تسی آکھدے پئے ہو جی، تہاڈی ایہہ حسن نظر ہے، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ کوئی فائرنگ نہیں ہے۔ اچھا، کوئی فائرنگ شائرنگ نہیں۔ محمد ثقلین آکھدے پئے نیں کہ سیالکوٹ دی بارڈر تے کوئی فائرنگ نہیں ہے۔ ایہدا مطلب ہے بھئی لوک افواہاں اڈائیندے نیں اور اوہناں افواہاں نوں فیر اگے افواہاں بنا کے لوک اڈائیندے نیں۔ افواہاں چنگیاں نہیں ہوندیاں۔ اگر آپ کسی چیز کو اگر آپ کسی چیز کو کھودنے کی بات کر رہے ہیں تو پھر آپ غلط ہیں۔ اچھا جناب، نہیں، میں اس طریقے دا کوئی مواد اپلوڈ نہیں کردا کہ جیہدے نال لوکاں دے دل وچ نفرت پیدا ہووے اور کوئی لوکاں نوں کوئی غلط انفارمیٹنگ جاوے۔ ایہو جیہا کدی وی نہیں کرنا، اس طریقے دا کرنا وی نہیں ہے، اس واسطے کہ میرے بچے وی ویکھدے نیں چینل نوں، اس واسطے میں نہیں ایہہ کر سکدا۔ شارٹ شوڑ نہیں۔ شادی دی گل۔ بہرحال سنی بھگت جی، تہاڈا لکھیا ہویا مینوں کچھ کچھ سمجھ چ آوندا تے کچھ نہیں وی آوندا۔ تے اگر جیہڑا نہ آوے، تسی آپ نوں سچا ہی لکھ رہے ہو، مینوں ایہہ پکا یقین ہے کہ تسی صحیح گل لکھ رہے ہووو گے۔ لیکن جیہڑا میری سمجھ نہ آوے۔ کیہدے ذمے لا کے دیوے گلہ وچارا دل، سادھن۔ سادھنا۔ اچھا، اچھا، اچھا۔ سادھنا دی گل۔ نہیں جی، میں گل تے چنگی کرنا ہونا آ کے، کوئی وی نہیں۔ کیہدے ذمے لا کے دیوے گلہ وچارا دل۔ چوتھی گھٹے آپ گیا تے جا کے پھسیا دل۔ سمجھ نہیں آندی کتھے رہ گئے میرے سارے انگ۔ آ کے ہجر فراق دے ہتھے چڑھیا کلا دل۔ اچھا جناب، پنج تت نیں انسان دے، پنج تت دا پتلا انسان ہے اور پنج نمازاں نیں۔ میں اک نا یاتری دی اک گل سن رہیا سوں، سکھ آ، اوہنوں اسلام دے بارے کافی معلومات آہی۔ اور اوہناں نے جیہڑی گل کیتی نا نمازاں دے حوالے نال، بڑی سوہنی گل کیتی۔ اوہناں نے پہلی نماز دے بارے گل کیتی، دوسری نماز دے بارے گل کیتی، تیسری نماز دے بارے، چوتھی دے بارے، پنجویں دے بارے۔ اوہ تہاڈے نال تھوڑی جیہی گل کرنا چاہ رہیا ہاں۔ لوبھ کروبھ، اس طریقے دی گل بات کر رہیا کہ اگر دل دے وچ تہاڈے دے بغض ہے، کینہ ہے، لوبھ ہے، کروبھ ہے، حرص ہے، ہوس ہے، لوکاں دی محبت نہیں ہے، لوکاں واسطے نفرت ہے، تے تہاڈی کائی نماز قابل قبول نہیں ہے۔ تے گل سچی ہے۔ اور میں جس طریقے اوہ سمجھا، یوٹیوب چھڈنے دی گل نہیں جناب، چھڈن دی گل کوئی نہیں ہے جی۔ یوٹیوب میں کس واسطے چھڈنی؟ اچھا جناب، میں گل بات کر رہیا سی نماز دے بارے، تھوڑا جیہا نالج اضافہ ہو جاسی، میرے چ وی ہو جاسی۔ میں گلاں یاد کرن پر دوبارہ دہرائینا اوہناں گلاں۔ اوہ آکھدے پئے ہن کہ اگر تہاڈے دل دے وچ لوبھ ہے، کروبھ ہے، محبت لوکاں دی نہیں ہے، حسد ہے، کینہ ہے، بچیاں واسطے، بیوی واسطے، بھائیاں واسطے، تے جناب تہاڈی اوہ نماز کسے قابل قبول نہیں۔ ایہناں نمازاں دے بارے ہی اللہ پاک نے فرمایا کہ ایہو جیہی نمازاں میں جیہڑیاں نیں گندے کپڑے چ ولیٹ کے اس بندے دے منہ تے مار دینیاں نیں۔ یہ تو پاکستان کمیونٹی آرے انڈیا۔ حالت ہے۔ ایک دوسرے پر کچھ دل رہے ہیں۔ اچھا جناب، مینوں ثقلین صاحب تسی کی فرما رہے ہو؟ میں تہاڈی اس پاسے گل کرنا چاہ رہیا، میں دوسری گل چھیڑی سی، لیکن تسی اس پاسے میرا موضوع کرا دتا۔ ٹھیک ہے، جنگ وی ہونی ہے، سارا کچھ ہونا ہے، اپنا غزوہ ہند وی ہونا ہے، لیکن نیت ویکھی جانی بھئی کون کیہڑی نیت تے کھلوتا سی، سچیاں دے نال کون سی تے بریاں دے نال کون سی۔ جیہڑا مودی سرکار نے سارا پراپوگنڈا کیتا سی، اوہ اپنی سیاست نوں چمکاون واسطے لوکاں دیاں جاناں لئیاں، اتیاچار ہویا اور لوکاں دی جاناں لون توں بعد اپنی سیاست نہ چمکا سکیا اور اوہدا جیہڑا تہمت ہے، اوہ لگا چھڈی مسلماناں دے ذمے۔ کسے تے تہمت لگانا بہت وڈا پاپ ہے۔ کسے تے تہمت لگانا، جھوٹی تہمت لگانا، ایہہ بڑا وڈا پاپ ہے۔ تے انہاں نے تے شاید اس واسطے کیتا سی، لیکن اسی جیہڑے یاتری نیں، سکھ برادری ہے، انہاں دا اسی جیہڑی ایہہ گلاں باتاں ہن ہوئیاں نیں اس موقع تے، ایہہ اسی نہیں بھلا سکاں گے۔ انہاں نے کہیا سی کہ اگر تسی پاکستان دی دھرتی دے ولے میلی اکھ وی ویکھدے ہو تے تہانوں 2 کروڑ سکھاں دے نال پہلے ٹکر لینی پونی، فیر تسی پاکستان دی طرف ویکھ سکو گے۔ کی آکھدے ہو؟ سونے دے حرفاں نال لکھن والی گلاں نہیں نیں؟ ایہہ سونے دے حرفاں نال لکھن والی گلاں نیں۔ سکھاں دے چڑھدے پنجاب تے لہندے پنجاب دے وچ صرف اور صرف دیوار، اوہ جیہڑی تار لگی ہوئی ہے نا، اوہ تار دا ہی مسئلہ ہے، باقی انہاں دے پیار دا مسئلہ کوئی وی نہیں ہے۔ اور میں دعوے نال کہہ سکنا کہ جیہڑی سکھ برادری ہے، ایہہ چاہ کے وی پاکستان دے نال محبت ختم نہیں کر سکدے۔ انہاں دے نال جتنا مرضی ظلم ہو جاوے، بربریت ہو جاوے، ایہہ پاکستان نال محبت انہاں دی ختم نہیں ہو سکدی، کیونکہ چڑھدا پنجاب تے لہندے پنجاب دا آپس وچ اک رشتہ ہے، تے رشتہ اتنا گہرا ہے کہ جس طریقے ناخن تے ماس دا رشتہ ہے۔ اس واسطے انہاں بڑا کردار ادا کیتا ہے۔ پیارے دوستو، ایہو جیہے لوکاں نوں فالو وی، میں تے ہن تہانوں نہیں آہندا بھئی کرو یا نہ کرو، کر لوو یا نہ کرو، تہاڈی مرضی ہے، لیکن ایہو جیہے لوکاں نوں بوسٹ نہ دیو۔ جیہڑے لوک مثبت گلاں کرن والے نیں، اچھے لوک نیں، انہاں دی ویڈیو وی ویکھو اور انہاں نوں بوسٹ وی دیون دی کوشش کرو، کیونکہ اللہ تہاڈی نیت ویکھدا ہے۔ تہانوں میدان جنگ وچ اسی اتر چکے ہاں۔ ہن جنگاں انج نہیں ہونیاں کہ تلواراں تے گھوڑے تے انج جنگاں نہیں ہونیاں۔ ہو سکدا ہے کہ آون والی ٹیکنالوجی انج ہووے کہ تہاڈے جیہڑے ہتھ دے وچ ایہہ موبائل نیں، ایہہ ہی بم بن جاون، انج وی ہو سکدا ہے۔ اس واسطے جناب ہن جیہڑی ساری ایہہ سوشل میڈیا دی جنگ ہے، ایہہ برپا ہے، اپنے آپ نوں سچیاں تے پکیاں دے نال جناب جا کے کھڑا کر لینا۔ آخرکار ایہہ دنیا the system ختم ہونا ہے، اک نہ اک دن دنیا نے مک جانا ہے اور ساہواں نے رک جانا ہے۔ فیر اک ایہہ عدالت ہور لگے گی، نویں عدالت۔ اچھا، سنی بھگت صاحب، تسی چلے گئے ہو؟ سنی بھگت اگر ہو تو تہاڈے کول اک سوال پچھنا، چلے تے نہیں گئے ہو؟ ایہہ بالکل سچی گل ہے جی۔ اچھا بھگت جی، تسی چلے گئے ہو یا کہ ایتھے ہی ہو، براڈ تے ہو؟ اگر براڈ تے ہو تے کمنٹ کرو، میں تہاڈے کول اک سوال پچھنا ہے۔ جی ہاں، یہ تو گورنمنٹ کا کام ہے۔ بالکل جناب، یہ گورنمنٹ کا کام ہے۔ کون ڈگا ہے؟ کوئی باہر ڈگ وی پیا ہے۔ کون ڈگا؟ گڈے تے چڑھیا ہویا؟ کون کون آ؟ ریڑھی توں ڈگا۔ اوہ لڑیا آندا ہن۔ ہاں۔ شودا۔ ہاں، بندہ ودھ گیا، بلڈ گھٹ گیا۔ بلڈ گھٹ گیا نا۔ نہیں۔ ہاں؟ او آئی نہیں ہکدے بھرا۔ آ ساؤں آندی نوں۔ بھائی توں نہ گئی کر کم تے، بہہ تے کھا۔ او راتی پیو پت پائے بکھی گئے۔ اک دوجے نوں ماریا۔ اچھا۔ پٹھانی تے آ گئے پاسے، پاسے۔ انہاں ہی ماریا۔ نظر آ ہی گیا ہونا، تساں وی ویکھ لیا ہونا، باہر اک حادثہ دی وجہ توں چلا گیا۔ بالکل درست کہا، بے شک۔ محمد فیاض عطاری صاحب، بے حد شکریہ۔ جی ہاں، یہ تو گورنمنٹ دا کم ہے ثقلین بھائی، گورنمنٹ دا کم ہے۔ اسی کی ہے، ساڈا کدی اپنے آپ تے غور کریا بھئی اسی کی کرن آئے ہاں؟ یہ ایک دوسرے پر کیچڑ ڈال رہے ہیں۔ ثقلین صاحب، ایویں ہی ہو رہیا ہے۔ کیا ہوا ہے؟ ریڑھی توں اک بندہ ڈگ پیا جی، چلی جاندی ریڑھی توں، بیچارے نوں بڑی سٹ لگ گئی۔ جی ہاں، ہم سردار بھائیوں کے ساتھ ہیں۔ بالکل جناب سردار بھائی، اللہ تعالیٰ پاکستان کو سلامت رکھے۔ پاکستان سلامت ہی رہنا جناب، اے اللہ اور اللہ دے نبی دے نام تے بنایا گیا، ایہنے سلامت ہی رہنا ہے۔ باقی خیال ٹی وی یوٹیوب چینل، اس توں علاوہ چینل ہے، اس تے کدی کدی نظر ماری کرو یار۔ جدوں او 8000 توں پلس سبسکرائبر نے، تے جدوں اس تے ویوز آندے نے نا 19، ادوں بڑی تکلیف ہوندی بھئی باقی کتھے گئے، فوجی چلے گئے جناب۔ سنی بھگت جی، آپ نے کبھی ایک بات سوچی ہے؟ بھگت جی، کیہڑی گل تسی دسو کھاں، شاید میں سوچی وی ہووے، لیکن مینوں تسی پتہ نہیں کیہڑی گل، میں تے کافی ساریاں گلاں سوچنا واں۔ سنی بھگت جی، میں تہاڈے کول سوال ایہہ پچھنا کہ تہاڈے کول وی اگاؤن دا عقیدہ ہے؟ مطلب تہاڈا عقیدہ، جب بھی مودی پہ بات آتی ہے تو جنگ کی بات شروع ہو جاتی ہے۔ بالکل جی، میں سوچدا ہاں مودی دی گل جدوں ہی آئی جنگ دے وچ بڑی گل، بالکل جی میں سوچنا اس گل نوں۔ سنی بھگت جی، میں آپ کا مشکور ہوں۔ کی آکھدے پئے ہو جناب؟ جنگ کی بات ہے۔ مودی ہے جنگ دی گل جناب۔ ہندو مسلم والا شروع ہے تو جنگ شروع ہے۔ ہاں جی، بالکل جناب، جدوں ایہہ نا گل بات کرن لگ پیندے نے دھرم تے، ادوں فیر جنگ شروع ہو جاندی، دھرم تے جدوں گل کردے نے۔ اچھا جناب، میں تہاڈے کول گل ایہہ پچھنا چاہ رہیا سی، بھگت جی، تہاڈے وچ وی اگاؤن دا عقیدہ ہے کہ انسان مرن توں بعد دوبارہ لوٹ کے آؤندا ہے؟ جس طریقے کہ ست جنم ہندو آکھدے نے کہ ست جنم انسان دے ہوندے نے، تہاڈے کول وی ایہہ عقیدہ ہے یا کہ صرف ہندوآں دا عقیدہ ہے؟ اس تے ضرور مینوں دس دینا، سوال ہے تہاڈے تے، کیونکہ تسی بھگت ہو۔ لیکن سردار بھائی ہمارے بھائی ہیں۔ بالکل جی، بالکل۔ پنجابی ویر نے، تہاڈا شکریہ۔ ہمارا گرنتھوں میں لکھا ہے، ہمارے گرنتھوں میں لکھا ہے۔ کی لکھیا جناب، تسی ضرور دس دینا۔ ساڈے جیہڑے عقیدہ ہے مسلماناں دا، ساڈا عقیدہ وی ہے ستاں تے ہی ہے، ست دفعہ۔ عالم ارواح اور عالم دنیا، عالم برزخ، تحت الثریٰ، اسے طریقے ست ساڈے وی بندے نیں بھئی ست جگہ تے ست دنیا نیں، ایہہ بدل بدل کے جان گے تے اس توں بعد حشر برپا ہوئے گا۔ میرا سوال دا شاید تسی سمجھ گئے ہووو کہ سوال، یا نہیں سمجھ گئے، دوبارہ میں دہرا دینا۔ جس طریقے ہندوآں دا عقیدہ ہے کہ ست جنم ہوندے نیں، تہاڈا کی عقیدہ ہے ایہدے بارے؟ سکھ برادری دا کی عقیدہ ہے کہ کتنے جنم ہوندے نیں؟ ضرور تسی دسنا اس دے بارے، مینوں گل بات کرنا تاکہ ساڈے نالج چ وی اضافہ ہو جاوے۔ لوبھ، کروبھ تے ہنکار، ایہہ تے میں پڑھیا سی، پنج نیں اصول دسے گئے گراں۔ کہ شریر مر جاتا ہے پر روح نہیں مرتی۔ ایہہ ساڈا وی عقیدہ ہے جی، شریر ہی مردا ہے، موت شریر نوں ہے، روح نوں موت نہیں ہے۔ ایہہ تاں ساڈا وی عقیدہ ہے۔ ایہہ تاں اپنا عقیدہ بالکل میچ کر رہیا وے کہ انسان دا جیہڑا ہے شریر، ایہہ ہی مردا ہے، روح تاں نہیں نا مردی، روح تاں زندہ ہے۔ مرن توں بعد وی روح جیہڑی ہے، ایہہ ساڈا وی عقیدہ۔ میں تے پچھ رہیا سی کہ بار بار عقیدہ آن دا، جس طریقے کہ جسمانی طور تے بار بار بھئی ست جنم ہون گے، ست واری بندہ ہک جمے گا دنیا دے اُتے، اس دھرتی دے اُتے، میں پچھ رہیا سی۔ پر روح نہیں مردی، بالکل جی۔ ایہہ تاں میں وی کہہ رہیا کہ روح نہیں مردی، شریر ہی مردا ہے۔ ایہہ ساڈا وی عقیدہ ہے۔ لوبھ، کروبھ تے اگے کی؟ ہنکار، گرو نانک گرنتھ صاحب میں بالکل سب گرنتھ ایک جیسی ہیں۔ اچھا، اچھا، بس الگ الگ لوگوں کو سمجھانے کے لیے الگ الگ چیز بنا دی ہے۔ صحیح۔ تہاڈا عقیدہ ہے کہ جیہڑے سارے مذہب نیں، ایہہ الگ الگ طریقے نال سمجھا رہے نیں، بھئی جا اک پاسے رہن۔ اچھا، میں نہیں، ایہہ سوال میرا ہور ہے۔ سوال میرا ایہہ ہے کہ جس طریقے ہندوآں دا عقیدہ ہے کہ انسان ست جنم لیندا ہے، دھرتی تے ست دفعہ آؤندا ہے، تہاڈا کی عقیدہ ہے کہ انسان ست دفعہ آؤندا ہے؟ تہاڈا ایہہ عقیدہ ہے کہ بس انسان مر گیا تے دوبارہ حشر نوں ہی، سورگ نوں یا نرگ وچ ہی دوبارہ جائے گا، اس طریقے دا ہے کہ بار بار جنم دا عقیدہ ہے؟ میں ایہہ پچھ رہیا ساں۔ میں شاید سوال ہی صحیح نہیں کر پا رہیا۔ تے اگر تہانوں سوال دی سمجھ آ گئی تے اس تے ضرور ساڈے نالج which اضافہ کرنا۔ صرف اور صرف نالج which اضافہ کرن پاروں تہاڈے تے سوال کیتا وے۔ سب مائع ایک ہے، چیز الگ ہے۔ سات جنم والا نہیں ہے۔ اچھا، تہاڈا ست جنم والا عقیدہ نہیں۔ صحیح۔ اب ویکھو نا، پتہ چل گیا، کیونکہ جیہڑے زیادہ تر میں پڑھیا نا، ننکانہ صاحب میں گیا، اوتھے پڑھیا، ماس، مچھلی تے مسر، بھئی ایہہ تہاڈے نزدیک ایہہ نہیں، تسی مطلب استعمال نہیں کردے ہو، کھاندے نہیں ہو۔ ماس، مچھلی تے مسر، مسری، مسری، ماس، مچھلی، اس طریقے دا۔ بس لوگ کہتے ہیں کہ ست جنم۔ اچھا، لوگ آہندے نیں ست جنم، تہاڈا عقیدہ نہیں ہے ست جنم دا۔ صحیح ہے۔ تسی اک نا پڑھے لکھے اک پرسن ہو، پڑھے لکھے اک بندے ہو، جیہدی وجہ نال میں تہاڈے تے اس طریقے دے سوال کر رہیا، ورنہ مینوں انہاں سوالاں دا کوئی نہیں بندا کہ مینوں سوال ہی نہیں کرنے چاہیدے نیں۔ تسی بھگت ہو، تسی، اس واسطے میں سوال کر رہیا واں۔ باقی اللہ بہتر جاندا ہے۔ اللہ پاک دے جیہڑے سارے مذہب اللہ دے ہی نیں، کیونکہ اللہ رب المذاہب ہے، کسے اک مذہب دا رب نہیں ہے، اللہ ساریاں مذہباں دا رب ہے۔ الحمدللہ اسی مسلمان ہیں اور نبی کریم حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے امتی ہیں۔ سانوں مسلمان تے سرکار دو عالم دے امتی ہون تے بہت فخر ہے۔ اور تہاڈے عقیدے اس واسطے پچھے جا رہے نیں کہ جس طریقے کہ ہندو آکھدے نیں کہ آوے گا کلکی اوتار، اور مہاویر والے آکھدے نیں کہ مہاویر آئے گا، یہودی آکھدے نیں کہ جناب آئے گا، دجال آئے گا۔ تہاڈے نزدیک وی کوئی نجات دہندہ ہے، جیہڑا تسی آکھدے ہو کہ ایہہ آئے گا اور ساڈی نجات دا سامان بنے گا؟ جس طریقے کہ ہن مسلمان آکھدے نیں کہ امام مہدی علیہ السلام تشریف لیان گے، ہندو آکھدے نیں کہ کلکی اوتار آئے گا، یہودی آہندے نیں کہ دجال آئے گا، اور جیہڑے نیں دوسرے اوہ آکھدے نیں کہ مہاویر آئے گا۔ تہاڈے نزدیک وی کوئی اس طریقے دا تہاڈا نجات دہندہ ہے جس دے بارے تسی عقیدہ رکھدے ہو کہ فلاں آئے گا اور آ کے ساڈا نجات دہندہ بنے گا؟ اس طریقے دا تہاڈے نزدیک وی کوئی ہے عقیدہ یا کہ نہیں ہے؟ اس تے وی ضرور گل بات کرنا۔ ویسے تہانوں میرے سوال اگر عجیب لگ رہے ہون تے میں اوہدے واسطے معذرت خواہ ہاں۔ اسی اپنے نالج دے وچ اضافہ کرن پاروں ایہہ سوال صرف پچھ رہے ہاں، صرف اور صرف ایہدا ہور کوئی وی مقصد نہیں۔ صرف اتنا ہی مقصد ہے کہ سانوں پتہ چل جاوے کہ جیہڑے سکھ برادری، انہاں دے عقائد کی نیں۔ عقائد دے بارے پتہ کرنا جیہڑا ہے نا، اوہ اسی چاہ رہے سی۔ باقی جیہڑا ہے اوہ بالکل وی نہیں، کوئی اس طریقے دا معاملہ نہیں ہے کہ تہاڈے کوئی علم دا زوم اسی تہانوں چیک کرنا چاہ رہے ہاں کہ علم تسی کتنا رکھدے ہو۔ تہاڈے علم وچ کوئی شک نہیں، تسی اک گیانی بندے ہو اور گیان رکھدے ہو۔ ایہدے متعلق اگر تہانوں گیان ہے تاں ضرور تسی دس دینا، کیونکہ ہر بندے نوں اپنے مذہب دے متعلق کچھ نہ کچھ گیان ضرور ہوندا ہے۔ اگر تہانوں ایہدے بارے کچھ نہ کچھ گیان ہے تے سانوں جناب ضرور دس دینا۔ محض اک نالج اضافہ کرن پاروں سوال نیں۔ باقی جیہڑی سکھ برادری ہے، انہاں نے، مینوں پہلے دا نہیں پتہ، میرے ذہن چ اکو گل ہے کہ جدوں وی کوئی پاکستان یا ہندوستان دی، ہندو میں ہے کہ کلکی اوتار آئے گا۔ اچھا، ہندوآں چ ہے۔ میں تہاڈے کول پچھ رہیا کہ تہاڈے نزدیک کچھ ہے ایسا کہ کوئی نجات دہندہ آئے گا؟ تہاڈے نزدیک، تہاڈے عقیدے دے نزدیک، سکھ برادری دے عقیدے دے نزدیک۔ ہندوؤں گرنتھ میں جو لکھا ہے وہ صحیح ہے اور وہ سب آج کی ٹائم ہو رہا ہے۔ بالکل جناب، جس طریقے قرآن حکیم دے اندر لکھیا ہویا ہے، اوہ وی بالکل ہے، اوہ ہو رہیا، سارا معاملہ ہو رہیا ہے۔ اور تسی آکھدے ہو جیہڑا گرنتھ چ لکھیا، اوہ سارا معاملہ ہو رہیا ہے، ایویں آکھدے ہو نا؟ سکھوں میں کچھ آئے گا نہیں کہیں کہ ہمارا بھگوان ہمارے پاس ہی شری گرو گرنتھ صاحب۔ اچھا، مطلب تسی آکھدے ہو ساڈا بھگوان ساڈے کول ہی ہے، ہن نہیں آنا، کوئی ہور نہیں آنا، ایہہ تسی آکھدے ہو۔ بالکل ٹھیک ہو گیا۔ تہانوں میری گل، میرے سوال کوئی غلط تاں نہیں لگ رہے؟ اگر غلط لگ رہے نیں تے میں اوہدے واسطے معذرت خواہ ہاں۔ محض اپنے ویور نوں یا خود نوں ایہہ تسلی دیواؤن واسطے کہ سکھ برادری دا عقیدہ کی ہے۔ نہیں، نہیں، سکھ برادری دا عقیدہ کی ہے؟ اور جیہڑے تسی زیادہ تر تہاڈے جیہڑیاں اوتھے تسی پڑھدے ہو، جا کے اپنے گردوارے جاندے ہو اور جا کے جیہڑے تسی اوتھے، چنگی گل ہے، پوچھ رہے ہیں۔ انسان دنیا میں، کی آکھدے پئے ثقلین بھائی، تسی کی آکھ رہے ہو؟ نہیں بتاؤں کہ ہونا ضروری ہے، باتوں کا ہونا ضروری۔ اچھا، گلاں دا ہونا ضروری، بالکل ٹھیک ہے جی۔ تسی جیسے جاندے ہو، اوتھے جا کے شلوک پڑھدے ہو۔ جیہڑے زیادہ تر شلوک نیں، اوہ حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ ولی کامل نیں، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے پکے عاشق نیں۔ اور ساڈے کول 45 کلومیٹر دوری تے انہاں دا درگاہ ہے۔ حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دے زیادہ شلوک تہانوں گرنتھ صاحب وچوں ملنے نیں۔ ایہدی کی وجوہات ہے، ایہہ وی ضرور سانوں تسی دس دینا۔ ساڈے نزدیک تاں ایہہ ہے کہ بابا گرو نانک جی اور بابا فرید دی آپس وچ دوستی آہی۔ ساڈے نزدیک تاں انج ہے۔ تسی کی آکھدے ہو، تہاڈے نزدیک کیویں، تسی ضرور دس دینا۔ یہ تو سبق ہیں، سیکھنا چاہیے۔ محمد ثقلین صاحب، تسی ٹھیک آکھدے پئے ہو جناب۔ ماں دی گود توں لگ کے قبر دی گود تیکر انسان طالب علم ہی ہے، کچھ نہ کچھ سکھنا چاہیدا۔ پوچھنے سے ناراض میں اضافہ ہوتا ہے۔ اچھا جناب، بے شک۔ حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دے متعلق اسی گل بات کر رہے سی کہ زیادہ تر جیہڑے شلوک نیں گرنتھ صاحب وچ، اوہ حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دے ورتے گئے نیں۔ ایہدی کی وجوہات ہے، ضرور دسنا۔ مجھے ان چیزوں کا پتہ نہیں تھا، ابھی آپ کہہ رہے ہیں تو معلوم ہو رہا ہے۔ محمد ثقلین صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ شیخ فرید جی سے لیے ہیں، کیونکہ، اچھا، کیونکہ شیو میں کوئی اچھا، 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 اچھا۔ Very good, very good, very good. آکھدے پئے نیں کہ کوئی دھرم دی گل نہیں ہے، جیہڑا شیخ ہے، جیہڑا اولیاء کرام، ایہدے وچ دھرم دا کوئی قید نہیں ہے، کوئی وی ہو سکدا ہے۔ بالکل جی، تسی ٹھیک آکھدے پئے ہو۔ ایہو تسی آکھدے ہو، کیونکہ شیخوں میں کوئی دھرم نہیں ہے۔ Very good, very good, very good. Sunny بھگت جی، سنی بھگت جی، تہاڈے گیان تے سانوں کوئی شبہ نہیں ہے۔ تسی بڑے خندہ پیشانی دے نال ساڈے سوالاں دے جواب وی دے رہے ہو۔ تے اس دوران محترمہ صغریٰ بتول صاحبہ، عرب دی سرزمین دے نال جنہاں دا تعلق ہے، اوہ تشریف فرما ہوئیاں نیں اور فرما رہے نیں کہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، بھائی کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آمین۔ سب دیکھنے والے بہن بھائیوں کو میری طرف سے السلام علیکم۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال، تشریف فرما ہوئیاں نیں، تہانوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں دل دی اتھاہ گہرائیاں نال۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا اور تسی ساڈے نال ڈھیر ساری محبت فرمیندے ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ اچھا جناب، جس بات سے سیکھنے کو ملنا چاہیے، وہ بیک اچھا، بالکل جناب، سکھوں میں کوئی دھرم نہیں ہے، یہ کہا ہے۔ سکھاں دے وچ کوئی دھرم نہیں، ایہہ شیخوں دے، اچھا۔ آمین۔ بالکل جی، آکھدے پئے نیں بھئی سکھاں دے وچ کوئی دھرم نہیں۔ بھائی، بات شیخ فرید جی کی ہے، ان سے سکھوں کو ملا تو وہ گرنتھ صاحب میں ہے۔ اچھا، بالکل، بالکل، بالکل۔ جناب سنی بھگت جی، آپ تو بہت علم والے ہیں۔ سنی اک گیانی بندہ جی۔ اچھا، ویکھو کہ میں کیویں اگے، حالانکہ پریتم کمبوج آؤندا رہیا ہے، اوہ انہاں توں عمر دا وڈا وے، انہاں دے انکل نیں، اوہ انہاں توں وڈے نیں، لیکن اوہ گیانی نہیں نیں، انہاں وچ گیان اتنا نہیں ہے جتنا گیان سنی بھگت جی ہوراں نوں ہے۔ گیان اک کسے دی وراثت نہیں، ایہدے وچ عمر دا کوئی تعلق نہیں ہوندا، ایہدے وچ عمر دی کوئی قید نہیں ہوندی، جنہوں اللہ چاہوے اوہنوں عطا کر دیوے۔ ایہہ گیان اسے طریقے دے معاملات نیں۔ اچھا جناب، بھئی بڑے گیانی نیں ایہہ سنی بھگت جی۔ برا مت محسوس کرنا۔ اچھا، آکھدے پئے برا مت محسوس کرنا۔ بھائی، میں تو آج اس ٹائم گئی تھی جب آپ سنی بھائی کو ان کی آنکھوں کے بارے میں بتا رہے تھے، مجھے کچھ کام تھا، میں نے موبائل چلا کر رکھ دیا تھا۔ اچھا، اچھا، اچھا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، بے حد شکریہ تہاڈا، تہاڈا بے پناہ شکریہ۔ اچھا جی، شیخ فرید، حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دے جیہڑے شلوک نیں، غصہ کیوں کروں گا جی، غصہ کیوں کروں؟ آکھدے پئے نیں، میں غصہ کیوں کراں گا تہاڈے نال؟ تسی گل بات جیہڑی میرے کول پچھ رہے ہو، انہاں دے دھرم دے بارے اسی پچھ رہے ہاں، اسی اپنے دھرم دے بارے وی دساں گے اور فیر انہاں نوں اسی ٹیلی کراں گے کہ تعلیمات، سکھ برادری دی کی تعلیمات ہے اور ساڈی کی تعلیمات ہے۔ میرے کام ہی لوگوں تک اپنا دھرم لوگوں کو بتانا ہے۔ اچھا، میرے کم ہی ہے، بھگت آکھدے اوہنوں نیں، جس طریقے کہ آپاں نوں مولوی آکھدے نیں، مولوی مولا دی گل نوں اگاں پہنچاون والا، اسے طریقے بھگت اوہنوں آکھدے نیں جیہڑی اپنی بھگتی پہنچاوے۔ اک شیخ کبیر ہویا جناب، بھگت کبیر، بھگت کبیر تے مائی لوئی۔ بھگت کبیر تے مائی لوئی دا اک عجیب ہی قصہ ہے، اک عجیب ہی انہاں دی کہانی ہے، اور اوہ کہانی بڑی سبق آموز ہے۔ سانوں ساڈے وڈے بیٹھ کے سنیندے ہوندے سی بھگت کبیر جی ہوراں دی کہانی۔ اور گرنند، گرنند انہاں دے خاوند دے وی کجھ نام آ، انہاں دی سانوں کہانیاں سنیندے ہوندے سی۔ ٹھیک ہے، سب کو پتہ ہو، تاکہ سب کو پتہ ہو۔ سنی بھگت آکھدے پئے نیں کہ براڈ علم میں کافر ہو۔ ہاں، اک منٹ، شعر یاد آ گیا انہاں دی گل توں۔ کدائیں آپ نے آپ ان پیڑوں نہیں۔ اچھا جناب، ایہہ آپے تسی پڑھ لو، جیہڑے تسی براڈ تے بیٹھے ہو، سنی بھگت دی گل تسی پڑھ سکدے ہو، مینوں پڑھن دی دشواری ہوندی۔ جناب، اک پیپا بھگت ہویا، پیپا بھگت۔ پیپا بھگت دا اک شلوک مینوں یاد آ رہیا، انہاں دے لکھے ہوئے اک مینوں شعر یاد آ رہیا۔ اوہ آکھدا کہ بھیکھا بھوکھا کوئی نہ، ہر گدڑی میں لال۔ بھیکھا، بھیکھا ہے، اوہدا نام ہے۔ اوہ ہوئے نیں جناب پیپا بھگت، بھیکھا بھگت۔ بھیکھا بھوکھا کوئی نہ، ہر گدڑی میں لال۔ انہاں دا اک شعر یاد آ رہیا، شعر سنیا ہے تے شعر تے غور کریا ہے۔ اوہ آکھدے نیں کہ رب اک گنجل تار بجھارت، رب اک گورکھ دھندا۔ رب اک گنجل تار بجھارت، رب اک گورکھ دھندا۔ جیہڑا ایہدے پیچ کھولے، کافر ہووے بندہ۔ کافر ہونوں ڈر ڈر جیویں، پر کھوجوں مول نہ کھنجیں۔ لائی لگ مومن نالوں کھوجی کافر چنگا۔ لائی لگ مومن نالوں کھوجی کافر چنگا۔ اوہ آکھدے پئے جیہڑا اللہ دا، رب دا جیہڑا کھوج کردے رہندے نیں، اوہ اس لائی لگ مومن نالوں کافر وی ہووے تاں چنگا ہے، جیہڑا اللہ دی کھوج وچ نکلیا ہی رہندا ہے۔ پیپا بھگت، بھیکھا بھوکھا کوئی نہ، ہر گٹھڑی میں لال۔ ایہہ جی انہاں دے میں کلام پیش کیتا وے، اک شعر۔ بہرحال، ایہہ جے عقیدے دی گلاں، اگلے دے دھرم دے بارے پچھنا، اپنے دھرم دے بارے دسنا، ایہہ ضروری ہے جناب۔ کیونکہ توں کیوں ڈھاویں مسجد میری، میں کیوں ڈھاواں مندر نوں، آ جا دوویں رل کے پڑھیے اک دوجے دے اندر نوں۔ جناب، جتھوں عقیدہ غلط لگے گا سانوں، اسی اس تے سوال کراں گے، سوال کراں گے۔ میں سوال کر رہیا، ہر بندے نوں اپنا دھرم عزیز ہے، اپنا مذہب ہر بندے نوں عزیز ہے۔ اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ کسے دے جھوٹے خدا نوں وی جھوٹا نہ آکھو، ہو سکدا تہاڈے سچے نوں وی جھوٹا کہہ دیوے۔ وعلیکم السلام باجی صغریٰ بتول صاحبہ، تہانوں سلام دا جواب دے رہے نیں محمد ثقلین صاحب۔ سنی بھگت جی بہت علم والے ہیں جی۔ سنی بھگت، بھگت آکھدے ہی اوہنوں ہے جیہدے کول بھگتی ہووے، جیہدے کول علم ہووے، اوہنوں ہی بھگت آکھدے نیں۔ سکھ برادری وچ ہر بھگت نہیں ہوندا، صرف مخصوص لوک بھگت ہوندے نیں جنہاں کول گیان ہووے، جیہڑے انہاں رموز توں واقف ہون۔ بالکل درست کہا آپ نے، باادب، باملاحظہ، ہوشیار۔ جی بسم اللہ جناب، تسی ساڈی براڈ تے تشریف فرما ہو، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی عطا کرے۔ اور باقی عقائد دے بارے وی اسی گل بات کرنی ہے، شادی بیاہ دے عقائد دے بارے وی اسی سنی بھگت جی ہوراں کول پچھنا ہے کہ ساڈے وچ جدوں شادیاں ہوندیاں نیں، باقی جیہڑے رواج نیں، بولیاں پانا، گدھا پانا، اوہ تے سیم ٹو سیم نیں۔ اک نا الفاظ لاواں لے کے آئی ہوئی۔ میں گانا سن رہیا سی پچھلے دناں چ، میں بس گنگنا رہیا ساں کہ کیویں تاں گانا کہ ضداں چھڈ دے دلاں دیاں جانیاں، میں لاواں لے کے آئی ہوئی آں۔ لاواں کی ہوندیاں نیں؟ لاواں لے کے آئی ہوئی آں۔ لاواں کی ہوندیاں نیں، ایہدے بارے میں ضرور پچھنا۔ سنی بھگت جی، تسی چلے نہیں گئے ہو تے لاواں دے بارے سانوں ضرور دس دینا بھئی لاواں کی ہوندیاں نیں، بھئی لاواں لے کے آئی ہوئی آں۔ ایہہ لاواں دے بارے میں دس دینا۔ لاواں بتاتا ہوں جی، لاواں میں بتاتا ہوں۔ لاواں کی ہوندیاں نیں، ایہہ ضرور دس دینا۔ تہاڈے نالج which وی اضافہ ہوئے گا۔ ناظرین، جیہڑے تسی سماعت کر رہے ہو، تہانوں وی پتہ چلے گا کہ ایہناں دے ادھر لاواں۔ جیسا آپ کے میں، آپ کیا میں ہوتا ہے جب بیٹیوں ہی قبول ہے۔ اچھا، اچھا، نکاح۔ ساڈے کول جس طریقے نکاح ہوندا ہے، اسی نکاح آکھنے آں، ایہہ لاواں آکھدے نیں۔ قبول ہے، قبول ہے، قبول ہے۔ ایہہ جیہڑا آپاں نوں نکاح توں بعد پچھدے نیں نا، قبول ہے، قبول ہے، اوہ ساڈے کول اوہنوں نکاح آکھدے نیں، مسلماناں دا نکاح، تے ایہہ جیہڑے سکھ برادری ایہہ آکھدے نیں بھئی لاواں۔ بالکل جناب، نکاح، بالکل نکاح۔ اچھا جناب، نکاح۔ پڑھتی ہے جناب، نکاح پڑھتے ہیں جناب۔ بالکل جی، جیہڑے ساڈے کول نکاح پڑھدے نیں، اوہناں نوں تہاڈے عقیدے دے مطابق اوہنوں لاواں آکھدے نیں، لاواں۔ ہاں ہاں، ضداں چھڈ دے دلاں دیاں جانیاں، میں لاواں لے کے آئی ہوئی آں۔ بالکل جی، اس آکھیا میں ایویں نہیں آ گئی، میں تیرے نال نکاح پڑھ کے آئی ہاں، ایویں گل۔ ویسے ہی ہم لوگوں میں پانچ لاواں ہوتی ہیں۔ ساڈے کول تن ہوندے نیں جی، تن واری آکھنا پوندا، قبول ہے، قبول ہے، قبول ہے۔ تہاڈے کول پنج واری۔ مطلب، اچھا، اچھا، اچھا۔ ساڈے کول تن واری اکھوایا جاندا ہے، قبول ہے، قبول، تے تہاڈے کول پنج واری اکھوایا جاندا ہے۔ ایہدا مطلب لاواں ایہنوں آکھدے نیں جناب، پانچ لاواں ہوتی ہیں۔ پنج لاواں ہوندیاں نیں، لاویں۔ اچھا جناب، جیہڑے مینوں براڈ تے سن رہے ہو، باقی لوگ، کی خیال ہے، تہاڈے نالج which اضافہ ہو رہیا یا تسی بور ہو رہے ہو؟ ضرور دس دینا۔ اور کسے دن اسی سنی بھگت جی ہوراں نوں نا آن سکرین بلائنے آں، کل دی براڈ تے آن سکرین بلا کے نا ایہناں توں ایہہ سوال پچھاں گے اور ایہناں دی زبانی دا جواب لواں گے۔ کل ایہدا کچھ کرنے آں۔ گرو گرنتھ صاحب کی چیر طرف پانچ چکر نکالتے ہیں اور ایک دوسرے سے وعدہ کرتے ہیں۔ اچھا جناب، پنج چکر کڈھدے نیں تے اک دوسرے نال وعدہ کردے نیں کہ اسیں ساری زندگی، بالکل جی بالکل۔ ہمیں تو مزہ آ رہا ہے سب جان کر، ہمارے علم میں اضافہ ہو رہا ہے۔ محمد فیض عطاری صاحب، بالکل جناب، جیہڑا علم والا بندہ ہے، جیہڑا سکھن دے معاملات وچ ہوندا ہے، اوہناں نوں چاہیدا ہے کہ جناب ہر مذہب دے متعلق اوہناں نوں معلومات ہووے۔ مذہب دے متعلق معلومات نہیں ہوندی نا، ادوں ہی اسی نفرتاں پالنے آں اک دوسرے واسطے، جدوں اوہناں دے مذہب دے متعلق معلومات نہیں ہوندی۔ اسی کو لاواں کہتے ہیں۔ اچھا، جیہڑے وعدے لیندے نیں اک دوسرے کولوں، قبول ہے، قبول ہے، قبول ہے، ایہنوں تسی لاواں آکھدے ہو۔ بالکل۔ ساڈے کول ایہہ وعدہ لیا جا رہیا ہوندا ہے نکاح دے ٹائم کہ فلاں بنت فلاں، اوہ تیرے نکاح وچ تینوں قبول ہے، قبول ہے، قبول ہے۔ جی بالکل بھائی، بہت مزہ آ رہا ہے، بہت اچھا لگ رہا ہے۔ سنی بھائی بہت اچھی باتیں کر رہے ہیں۔ سنی بھائی، ایہہ اوہ اک گیانی بندے نیں، اوہناں کول گیان ہے نا، بھگت جو ہے، اس واسطے میں اوہناں تے سوال کر رہیا، اوہ خندہ پیشانی نال جواب دے رہے نیں۔ لاواں دا تہانوں پتہ لگ گیا کہ جیہڑیاں لاواں ہوندیاں نیں، سکھ برادری وچ لاواں سددے نیں، جنہوں اسی نکاح سدنے آں۔ اور ساڈے کول تن ہوندے نیں، تن قول کرائے جاندے نیں کہ فلاں بن فلاں تیرے نکاح وچ دتا، تینوں قبول ہے۔ ایہہ پنج واری آکھدے نیں۔ ہاں جی، ہاں جی، وعدہ ایہناں دا، آپاں وی وعدہ کر رہے ہوندے آں، ایہہ وی وعدہ کر رہے ہوندے نیں۔ جی بالکل۔ اچھا، اگلا سوال، سنی بھگت جی، ساڈے کول جدوں فیر میری بہن نہیں، پہلی بار میرے لیے میسج لکھا ہے۔ میری بہن نے میرے لیے پہلی بار میسج لکھا۔ سنی بھگت جی ہوری آکھدے پئے نیں کہ باجی صغریٰ بتول نے میرے واسطے پہلی واری میسج لکھیا اے۔ جی بالکل، تسی گلاں فیر کرو گے نا، ہر انسان آپدی زبان دے پچھے چھپیا ہوندا اے۔ سر وچ سنگ کسے دے وی نہیں لگے ہوندے کہ کون کی اے۔ ہر انسان اپنی زبان دے مگر چھپیا ہویا۔ جدوں زبان کھلے گی تے پتہ چلے گا کہ ایہہ جیہڑی دکان اے کوئلے دی اے یا کہ سونے دی اے۔ اس واسطے تسی اج گل بات کر رہے ہو، پتہ چل رہیا اے کہ سنی بھگت واقعی اک گیانی بندے نیں، اور میں وی پہلی دفعہ ہی تہاڈے کولوں گیان دی گل پچھ۔ اگلا سوال، ساڈے کول جدوں شادی کر دتی جاندی اے تے خدا نخواستہ، خدا نخواستہ اگر میاں تے بیوی دا آپس دے وچ معاملہ طے نہیں ہو پا رہیا ہوندا تے اوہ اک دوسرے کوں علیحدگی چاہ رہے ہوندے نیں، تے ساڈے نزدیک اوہنوں طلاق آکھدے نیں، بئی تن طلاقاں دیندے نیں، فیر اوہناں دی علیحدگی ہو جاندی۔ تہاڈے نزدیک ایہنوں کی آکھدے نیں، ایہہ وی ضرور دس دینا۔ میرے بھائی نے میرے بھائی نے لاواں شاواں لی ہیں یا کال کی ہیں یا آپ بھی ویسے ہی پھر رہے ہیں؟ پچھدی پئی اے باجی صغریٰ بتول بئی تساں لاواں لے چکے ہو یا کہ ویسے پھر رہے ہو؟ ایہہ پچھدی پئی اے باجی صغریٰ بتول تہاڈے کولوں۔ اوہدا جواب وی تسی دے دیو، ساڈے گل دا جواب وی دے دینا کہ ساڈے درمیان دے وچ جدوں ایہہ معاملات طے نہیں ہو پا رہے ہوندے۔ کہتے تو طلاق ہی ہے، پر ہمارے یہاں اتنا نوبت نہیں آتی۔ اگر آ جاتی ہے تو طلاق ہو جاتی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ ساڈے کول وی اتنی زیادہ نوبت نہیں آندی، لیکن جدوں نوبت آ جاوے فیر اودوں طلاق ہو جاندی۔ جناب، بہن، میں تو صرف 21 سال کا ہوں۔ سنی بھگت جی ہوری آکھدے پئے نیں میری اجے عمر 21 سال دی اے، تے تہاڈی کیہڑے سال وچ شادی کیتی جاندی، کتنے سال دا ہو جاؤ تے فیر تسی لاواں لیندے ہو؟ ساڈے کول تے 18 سال دے لاواں لے لیندے نیں، جے اگر کوئی کرنا چاہوے تے اوہناں نوں اجازت اے 18 سال توں بعد۔ تہاڈے تے کتنے سالاں توں بعد تسی لاواں لیندے ہو، ایہہ تسی ضرور دس دینا۔ اچھا جناب، اج بڑا لطف آیا سنی جی ہوراں نال میری گفتگو ہو رہی، اوہناں دے عقیدے دے بارے اسی پچھ رہے ہاں اور اوہناں دے عقیدے کی نیں، ساڈے عقیدے کی نیں۔ اسی اللہ نوں سجدہ کرنے آں، اللہ توں سوا کسے نوں سجدہ نہیں کردے۔ اور ساڈے سجدے دے وچ متھا، نک، دونوں ہتھ، دونوں گھٹنے تے پیر، انگ، ایہہ اٹھ انگ نیں جیہڑے ساڈے زمین نال ٹچ ہوندے نیں۔ تہاڈے وچ متھا جیہڑا ٹیکدے نیں، تسی انگ زمین نال ٹچ کردے ہو، اٹھ انگ کردے ہو زمین نال ٹچ یا نہیں کردے؟ ایہدے اتے وی ضرور غور کرنا جناب۔ تے اگلے سوال دا جواب جیہڑا اے، اوہ تہاڈا اسی سندے ہاں۔ اور مینوں امید اے کہ تسی اج دی براڈ نوں انجوائے کیتا ہونا اے اور کافی کجھ تہانوں سکھن نوں ملیا ہونا اے اور سکھ برادری دے جیہڑے ایہناں دا جیہڑا عقیدہ اے، اوہدے بارے تہانوں کجھ نہ کجھ خبر ہوئی ہونی اے۔ سنی بھگت جی ہوری ساڈے نال رہن گے۔ کل دی براڈ تے تسی تشریف لے کے جدوں آؤ گے نا، تے ہو سکدا اے کہ سنی بھگت وی آن سکرین بیٹھے ہون اور اسی اک دوسرے نال گل بات کریے، جیہڑی تسی وی سنو تے سنی بھگت اپنی زبان توں اگر گل کرن گے تے زیادہ میرا خیال اے کہ زیادہ سانوں سکھن نوں موقع ملے گا۔ میں کوشش کراں گا آپشن لاون تے کہ سنی بھگت جی ہوری ساڈے چینل تے آون اور آ کے ساڈے نال بیٹھ کے گل بات تے سوال و جواب دا جیہڑا سلسلہ اے، ایہہ جاری رکھن۔ باقی ایہناں the channel اے، 1000 سبسکرائبر نہیں ایہناں دے ہو پا رہے، اور مینوں کہہ رہے سی کہ 1000 سبسکرائبر ہو جاون۔ اگر تسی پب جی دا شوق رکھدے ہو تے ضرور اوہنوں ویکھ لینا۔ جناب، بہن، میں تو صرف 21 سال کا ہوں۔ تہاڈے کول کدوں شادی دی اجازت دتی جاندی اے، کتنے سالاں وچ؟ اور جیہڑی تہاڈیاں غیر محرم رشتے نیں، اوہ کیہڑے کیہڑے نیں، اوہ وی ضرور دسنا۔ بئی تسی پتریر نال شادی نہیں کردے ہو، پھپھیر نال شادی نہیں، کہ ساڈے پاسے پھپھیر آہندے نیں، تہاڈے پاسے کی آہندے نیں؟ پھپھیر آکھدے نیں، پتریر آکھدے نیں؟ کیونکہ چاچے دی دھی نوں وی ایہہ بھین ہی سمجھدے نیں سکھ، پھپھی دی دھی نوں وی بھین سمجھدے نیں، ماسی دی دھی نوں وی بھین سمجھدے نیں، تے اوتھے ایہہ لاواں نہیں لیندے، اوتھے رشتے نہیں کردے۔ ایہہ جتنا کو مینوں پتہ اے، جتنی کو مینوں معلومات اے، اوہ میں تہاڈے نال شیئر کیتی۔ ویسے تاں حضرت آدم علیہ السلام توں لے کے ہن تیکر مختلف مذہب بدلیندے آئے نیں، چلدے آئے نیں، اوہناں دے وچ ردو بدل ہوندی آئی۔ بہرحال، باقی دی جیہڑی گلاں نیں، ایہہ انشاءاللہ تعالیٰ کل دی براڈ تے ٹھیک 8 وجے میں تہاڈی خدمت چ حاضر ہوواں گا۔ ہو سکدا ہے کہ سنی بھگت جی ہوری ساڈے نال آون اور ایہناں نال تے اسی سوال کریے اور ایہہ سانوں سوال دا جواب دیون اور اسے طریقے اس براڈ دا سلسلہ مزید خوبصورت ہو جاوے اور باقی لوگ وی ایہدے وچ پارٹیسپیٹ کرن گے۔ چلے تے گئے ہو تسی، میرا خیال ہے مینوں یار اجازت لون توں پہلے چلے گئے ہو تسی میرے نال۔ چلو کم از کم تھوڑی دیر ہے، زیادہ لمبی براڈ آپاں نہیں کردے۔ بس ایتھے میں بند کرن لگا۔ تے کل دی براڈ بڑی خاص براڈ ہوئے گی۔ سنی بھگت جی ہوری ساڈے نال آ کے شاید کوئی سوال و جواب ساڈے نال کرن، تے کل ضرور تشریف لے کے آ جانا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، میں تہاڈا شکر گزار ہاں، تسی براڈ تے تشریف لے آئے۔ خیال ٹی وی تے وی تسی یقیناً تشریف لے کے آؤ گے۔ تے میں اس تے اک ویڈیو اپلوڈ کر رہیا ہاں، اوہنوں ضرور ویکھ لینا۔ جناب، جی میں کوشش کروں گا آون واسطے، آکھدے پئے نیں۔ میں کوشش کراں گا آون واسطے، آکھدے پئے نیں۔ میری بھی بھائی، مجھے بھی فالو کرو۔ جناب، تسی کل تشریف لیاؤ نا فیر براڈ تے، اس توں فیر آپاں گل بات کراں گے۔ تہانوں فالو کرن گے، کیوں نہیں فالو کرن گے؟ تہانوں فالو کرن گے۔ جیہڑے اچھے لوگ نیں، گیانی لوگ نیں، اوہناں دی ضرورت ہے۔ اچھا، مینوں کالاں آنیاں شروع ہو گئیاں نیں، میں بند کر کے تہاڈے کول اجازت لینا چاہ رہیا۔ انشاءاللہ تعالیٰ یار زندہ صحبت باقی، ملدے ہاں کل دی براڈ تے۔ کل تک اپنا، اپنے پیاریاں دا ڈھیر سارا خیال رکھنا تے خیال ٹی وی دا وی خیال رکھنا۔ لیو یار حوالے رب دے میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور روٹی تیری کاٹھ دی جو لاہوے تیری بکھ، جنہاں کھادیاں چوپڑیاں بس اوہ اٹھان گے دکھ۔ دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈے تے میرا اللہ بیلی۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔